عون لك في النوائب كل هم وغم سينجلي بعظمتك يا الله وبنبوتك يا محمد وبولایتک یا علی یا علی یا علی ادرکنی یا علی اما بعد اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم فتلقى آدم من ربه کلمات فتاب علیہ صدقت یا رب العالمین ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاة والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ الصلاة والسلام علیک یا جد الحسن والحسین وعلی آلک واصحابک یا خاتم المعصومین۔ اہل نظر کی آنکھ کا تارا علی علی، اہل نظر کی آنکھ کا تارا علی علی، اہل وفا کا سہارا علی علی۔ احباب دی وقار انتہائی اختصار دے نال قبلہ شاہ صاحب نے جڑا حکم فرمایا ہے، ایک تو حدیثاں میں آپ احباب دے گوش گزار کرنا، ایک حضرت امام حسین امام علی مقام آپ دی محبت دے حوالے دے نال حضرت امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ دا جدو بچپنا سی، چھوٹی عمر سی، ظاہری طور تے ویسے تے آپ کل بھی وڈے سن، اج بھی وڈے نے، کل بھی وڈے ہی رہن گے۔ ظاہری طور تے آپ جدو چھوٹی عمر سی جڑی دنیا دے وچ آپ نے گزاری، حضرت امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ ایک رستے تو گزرے، ایک بچہ جس ٹائم امام گزر گئے نا تے دوڑدا ہویا آیا، آ کے تے جس راہ تو امام گزرے اس راہ نو چمن لگ پیا۔ امام چلے گئے، دوسرا دن آیا وہ پھر گزریا، حضرت امام جدو گزرے نا انہاں آ کے پھر اس راہ نو چومیا، اے معمول بن گیا۔ چلدیاں چلدیاں 2 دن 2 مہینے جدو گزرے نا، پھر امام نو بھی پتہ تے پہلے بھی ہے سی نا، پھر امام جان بوجھ کے کم نہ بھی ہوئے تے تاں بھی لنگ دے سن، کم نہیں سی نہ ہوندا اس راہ تے پھر بھی لنگ دے سن اپنے یار نو ویکھن واسطے، اپنے دیوانے نو ویکھن واسطے۔ ٹائم گزردا گیا یہاں تک کہ ایک دفعہ امام گزرے نا تے او جڑا دیوانہ سی، جڑا عاشق سی، جڑا عقیدت مند سی، انہیں آ کے راہ نہیں چمی۔ امام تھوڑا اگے گئے نا تے جا کے مڑ کے ویکھیا نہیں آیا، امام پھر واپس آئے، پھر اتھوں گزرے، تھوڑا اگے جا کے دیکھیا نہیں آیا، امام نے 5-6 چکر لائے، 5-6 چکر لائے، اور اس روایت نو بیان کیتا ہے حضرت امام ابن حجر مکی رحمت اللہ تعالیٰ علیہ۔ علماء نو پتہ امام حجر ابن مکی دا نام لئیے نا تے بڑے بڑے تگڑے مولویاں دے سر نیوے ہو جاندے، اس گل نو لکھیا امام حجر ابن مکی نے۔ آپ کہندے نے بار بار امام گزرے تے جس ٹائم دیکھیا نا کہ غلام نہیں آیا تے بچپنا سی نا ظاہری طور تے غصہ آ گیا۔ آپ غصے دے نال انہاں دی گلی چ چلے گئے، جا کے دروازہ کھڑکایا، جس ٹائم دروازہ کھڑکایا نا تے اندروں اس بچے دی ماں بولی جڑی روندی سی پئی، انہیں پوچھا کون ہے، کنے دروازے تے دستک دیتی ہے؟ امام فرماندے نے انہوں پوچھ آیا نہیں مر گیا کیا؟ اے مر گیا جڑا آیا نہیں؟ جس ٹائم بی بی نے آواز سنی نا تے پہچان لئی اے تے امام دی آواز ہے، دوڑ دے آئے آ کے دروازہ کھولیا تے آپ نے پوچھا آیا کیوں نہیں، مر گیا؟ بی بی روندیا کہندی حضور واقعی رات دا مر گیا، لاش اندر پئی یہ مر گیا، اس واسطے نہیں آیا، جے جیوندا ہوندا تے آ نہ جاندا،
امام نے زور لا کے نا دوسرا دروازہ کھولیا، امام اندر چلے گئے، امام جا کے نا تے انہوں ہاتھ نہیں لایا، انہوں بلایا نہیں، آکھیا کچھ نہیں، سیر والے پاسے کھلو کے نا امام حجر ابن مکی لکھ دینے، سیر والے پاسے کھلو کے نا تے امام انہوں کہندے نے ہن مریا ہی رہنا ہی کہ آ کے راہ چمنیاں، ہن مریا ہی رہنا ہی یا کہ راہ چمنیاں۔ جدو امام نے انہاں آکھیا نا، امام ابن حجر مکی کہندے نے وہ بچہ اٹھ کے بہ گیا، وہ بچہ اٹھ کے بہ گیا، اٹھ کے تے امام دے ہاتھ بھی چومے، امام دے پیر بھی چومے۔ تو اس بچے دا نا حضرت حبیب ابن زہیر ہے، جنہاں کربلا دے وچ اپنے پتر بھی پیش کیتے، اپنی دھیاں بھی پیش کیتیاں، آپ بھی پیش ہوئے کربلا دے وچ۔ او حبیب ابن مظاہر، بڑا نا احباب نے سنے ہوئے گا، حبیب ابن مظاہر، اے او بچہ ہے جنہوں بچپنے دے وچ فوت ہویا امام نے اٹھایا سی۔ تے حبیب ابن مظاہر نو کسی نے پوچھیا، حبیب اے تے دس جدو تو امام نو چوم سکدا سیں، امام نال مل سکدا سیں، ہتھاں دا بوسا لے سکدا سیں، پیراں نو چوم سکدا سیں، متھا چوم سکدا سیں، پھر تو مٹی کیوں چومدا سیں؟ امام نو بوسا نہیں دیتا، راہ چومدا سیں۔ حبیب ابن مظاہر نے دسیا میں چم کے لوکاں نو اے دسنا چاہنا، حبیب ابن مظاہر بڑیاں شانہ والا ہے، اے میرے ہونٹ اس قابل نہیں کہ امام نو بوسا دے وے، میں تے راما چم چم کے تے کہنا اے ہی میرا بخت ہے، اے ہی میرا بڑا نصیب ہے کہ جنہ راما تے امام دا پیر لگ گیا۔ حبیب ابن مظاہر اپنے ہونٹ اتھے لاندا پیا۔ اے حضور دی اہل بیت دی محبت۔ اور قبلہ نے جڑی آیت پڑھی نا ابتدا دے وچ قُل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی